أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرة عين بك يا رسول الله صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. لبائک غزوہ ہند لبائک لبائک یا غوث اعظم لبائک یا شیخ عبد القادر جیلانی شان للہ مدد کن فی سبیل اللہ. لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک. اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب دے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلانہ اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سن سچ تے عمل کرن اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت رہن انہاں دی خدمت کرنا انہاں نال پیار کرنا انہاں دے چہرے دی تلاوت کرنا انہاں کو روحانی تعلیم و تربیت حاصل کرنا انہاں کو نوری انعکاسی فیض حاصل کرنا اور انہاں کو اپنے اندر نوری جاگ الف اللہ چمبے دی بوٹی یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دل چلکا کرون دی توفیق عطا فرمائی. اپنے پیر و مرشد زیر نگرانی مسنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت دوام قلبی ذکر و حضور اور کثرت درد و سلام دی ریاضت محنت مجاہدہ کرون دی توفیق عطا فرمائی. اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام قرآن و سنت فقہ تصوف و دنیا دے ہر انسان تک پہنچاؤں سچا حسینی بن گئے دی روح دے مطابق قلب عمل کرنے والا بندہ بنائے. ساڑیاں خطا گناہ غلطیاں لکشاں معاف فرمائی. ساڑے دلوں دیاں نیک جائز شری مراداں پوریاں فرمائی. مرددم کلمہ طیب نصیب فرمائی. قبر حشر دی ذلت و رسوائی تو بچائیں خاتمہ بالایمان فرمائی. قرآن سے اسلام و غلبہ عطا فرمائی. کافراں منافقاں دجالیاں افلاطونیاں اسلام دشمناں گمراہ 72 جہنمی فرقے فرقیاں نفس شیطان دنیا دے پجاریاں 2 نمبر غیر شرع افلاطونی دجالی جادوگر نشئی ناچے حمزاتی جناتی اور دجالی افلاطونی اسلامی اسکالراں دے شر تو بچائیں. انہاں دے غلیظ منصوبے ناکام فرمائیں. غزوہ ہند سے سب کچھ قربان کرن اور عمل دے وچ شریک ہون دی توفیق عطا فرمائیں. بلا امتیاز رنگو نسل مذہب و ملت دکھی انسانی دا بے غرض بھلا کرنے والا انہاں واسطے آسانیاں پیدا کرنے والا بندہ بنائیں. قابل صد احترام موضوع سامنے آج درس تصوف دا موضوع درود پاک دیاں برکتاں فضیلتاں شانہ فائدے نے. قرآن حکیم دی سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی میں تلاوت کرنا تو انہوں سنن دا شرف حاصل ہویا. یہ آیت پاک سری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک کا. اس آیت پاک جل سونے ارشاد فرمایا کوئی شک نہیں اللہ جل شانہ ہو رہے فرشتے
نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ درود بھیجدے رہندے آ ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وسلم دے تے خوب خوب درود و سلام بھیجدے رہیا کرو اللہ اکبر کبیر اس آیت پاک دے اندر یصلون دا سیغہ ہمیشگی تے دلالت کردا ہے صلو صلوات دا معنی ہے دعا کرنا جدے دی نسبت اللہ سونے طرف ہوئے گی تے اس تو مراد ہے انوار رحمت برسونا جدے دی نسبت فرشتہ مومنہ طرف ہوئے گی مسلمانہ طرف ہوئے گی اس تو مراد ہے دعائے رحمت کرنا کہ اللہ سونے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے تعبد میرا تعطل انوار رحمت برسوندہ رہے اس آیت پاک جو اللہ سونے نے اپنے خاص الخاص عمل دے بارے سب نو دسیا انہاں کہہ کے ساری انسانیت ساری مخلوقات نو دسیا کہ کوئی شک نہیں تسی ہر شک تو پاک غیر مرزلزل حق الیقین قلبی حاصل کرو دل دی گہرائیاں جو منو جو میں کہہ رہے ہیں سچ ہے کہ میں اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے ہمیشہ انوار رحمت برسوندہ رہنا اور سلسلہ ہمیشہ جاری رہنا میرے فرشتے میری بارگاہ چ اس کام واسطے دعا کردے رہندے ہیں کہ سونے رب نے یا ایھا الذین آمنوا کہہ کے سچے عاشقاں نو بلایا جنہاں روزے الاسد دل دی گہرائیاں تو بلا کے سی اور قلب ذات مولا چ ڈب کے سی جنہاں تے 70,000 واری اللہ سنے تجلی فرمائی سی اور حل من مزید دے نعرے مار دے سی جو دنیا دہائیاں نعمتاں پیچھے دی طرف توجہ نہیں سی کیتی ہے نا تے دوجہ نے اس واسطے نہیں بلایا کافرانو مشرکانو بت پرستانو منافقانو گستاخانو بے ادبانو حرامیانو حرام خورانو نفس و شیطان دنیا دے پجاریانو دجالی افلاطونی علماں چڑجیاں ہویانو گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیانو 2 نمبر غیر شرع افلاطونی بابیانو اور نام نہاد افلاطونی دجالی اسلامی سکالران نہیں بلایا صرف اور صرف سچے عاشقاں نو بلایا اس واسطے عاشقاں نے فوری ہونا میرے حکم تے عمل کرنا لیکن انہاں دجالیاں نے بالکل نہیں ہونا میں تے نگاہ درا کے دیکھ لو ہن بھی قرآن و سنت انہاں کو موجود ہے لیکن انہاں ظالماں نے قرآن و سنت نو چھڈ کے اجماع اہل سنت الگ ہو کے دجالیاں افلاطونیاں دے بنائے ہوئے روحانی علماں دے پیچھے دوڑے ہوئے نے اور انہاں نو فروغ دے رہے ہیں ایجنٹ ہیں انہاں لوکاں دے وہ پچھوں انہاں نو مالی فیڈنگ کر دے اور میڈیا ہوتے پروموٹ کر دے انہاں نو تے اللہ سونے نے دسیا کہ میں اللہ شریک ذات ہاں تے میں اپنے حبیب تے درود بھیجدا رہنا اے سچے عاشقو آؤ تسی بھی میرے نال شریک ہو جا درود پاک پڑھنے اور مزید تو انعام یہ ہے وسلم تسلیما خوب خوب درود بھی پڑھ دے رہا کرو اور سلام بھی بھیج دے رہا کرو سبحان اللہ حضور امام احمد رضا خان صاحب بریلوی رحمۃ اللہ علیہ کیا خوبصورت سلام لکھیا امر ہو گیا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام آپ فرماندے خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی آپ صلی اللہ علیہ وسلم کی شان مقام عظمت نو کوئی فرد بشر کوئی ولی نبی آپ دی شان مقام عظمت دی گردے راہ بھی نہیں پا سکتے آپ خود فرماندے کہ اللہ سونے نے میں اپنے نور تو ظاہر فرمایا میرے نور تو اس مخلوق نے ظاہر فرمایا اس واسطے کائنات دی ہر لہر دے اندر آپ صلی اللہ علیہ وسلم حاضر و ناظر نے اور آپ زندہ حیات مدینہ پاک دے پوری کائنات دے ہوتے بحکم الہی حکمرانی فرما رہے ہیں اور تمام اولیاء اللہ آپ دے زیر نگرانی آپ دے حکم دے مطابق اپنے اپنے علاقے ڈیوٹیاں سر انجام دے رہے ہیں کوئی علاقہ نہ تو خالی نہیں اور یہ سارے درود و سلام پڑھنے والے لوگ ہیں تے درود پاک وہ عظیم و شان ورد ہے وظیفہ ہے دعا یا عبادت ہے اکثر اعظم ہے نسخہ کیمیا یا خزانہ یا آب حیات رسم اعظم ہے جڑا انسان اور انسانیت ظاہری باطنی انفرادی اجتماعی تمام دکھاں دا دارو ہے تمام نفسانی جسمانی روحانی مرضاں دا علاج ہے تمام مشکلات دا حل ہے ہر کامیابی دی چابی ہے جس واسطے نعمت عظمہ اللہ سونے نے اپنے سچے عاشقاں نے دسی اور حکم فرمایا تے جنہاں بھی یہ نعمت عمل کیتا کامیاب ہو گئے
کلندر لاہوری ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ علیہ ایک دفعہ ڈاکٹر عبد المجید صاحب نے کہنے لگے ڈاکٹر صاحب علامہ صاحب تمہیں اللہ نے انہیں شان دیتی ہے اتنا مرتبہ دیتا ہے ایڈا زبردست کلام تواڈے کو لکھوایا اور تمہیں امت نے حکیمت امت تسلیم کر لیا کہڑا ایسا کمال ہے تواڈے کو جہدی وجہ تمہیں یہ مقامات ملے نے علامہ اقبال رحمۃ اللہ علیہ آپ دیدہ ہو گئے کہنے لگے مجید صاحب تسی بھی یہ نعمت حاصل کر سکتے آخر جی وہ کیویں علامہ اقبال فرمایا کہ میں گن کے 1 کروڑ واری درود پاک پڑھیا اللہ اکبر کبیرہ تے درود پاک اللہ دے ہاں وہی قابل قبول ہے جے آپ صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا ذکر ہوئے درود پاک تو بغیر نماز مکمل نہیں ہوندے جڑا بھی آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لوے یا سونے ہوتے کری درود پاک پڑھنا واجب ہے درود پاک پڑھنے واسطے کسی خاص وقت حالت دی قید نہیں جدوں چاہو پڑھو جدوں کہ دوجی عبادات دے بارے مخصوص شرائط نے تے درود پاک دے بارے اللہ دے حبیب صلی اللہ علیہ وسلم فرمان دے حدیث بے شمار فوائد جنہاں مختصر خلاصہ ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمان جڑا میں تے کری درود پاک پڑھدا اللہ سونا دے 10 گناہ مٹاوندا تے نامہ مال چ 10 نیکیاں لکھدا وہ دے 10 درجے بلند کردا یعنی قرب و ولایت دے وہ اللہ دے قریب ہوندا جاندا اور اللہ سونا ہوتے 10 انوار رحمت برساوندا جنہاں دی نال روح دے اندر قوت پرواز ودی جاندی ہے اللہ بے سلطان دا فیض ودہ جاندہ تے درود سلام پڑھنے والے نو مرن تو پہلے دنیا وچ جنت وچ جدا مقام محل دکھاتا جائے گا جنت وہ دی وسیع کرتی جائے گی وہ دی ضروریات دا ذمہ اللہ رسول چک لندے نے 3 دن تک فرشتیاں دا قرآن ہی لکھ دے کثرت نال انہاں نوں جنت چ حوراں دتیاں جان گیا اور انہوں اولیاء اللہ دی عاشقاں دی اور عشق جماعت داخل کر لتا جاندہ اور عشق نگر سے داخل کر لتا جاندہ درود سلام اپنے پڑھنے والے دے گناہاں دا کفارہ ہوندا اپنے رب دی بارگاہ وہ دے واسطے بخشش دی دعا کردا ہے درود پاک پڑھنے والے دے ایمان دی گواہی اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دین گے تے درود سلام انسان دے اندر صاف کردا گناہاں نوں جلا دیندا ہے اور حشر دے دنوں دے متھے تے لکھ دتا جائے گا شخص نفاق تو بری ہے جدوں اعمال تولے جان گے وہ دے نیکیاں دے پلڑے وچ لپ پر کے نیکیاں پائیاں جان گیا جہی وجہ نال دی بخشش ہو جائے گی انہوں دوزخ تو چھٹکارے جنت چ داخلے دا دروازہ مل پروانہ مل جائے گا سرٹیفکیٹ مل جائے گا درود سلام غلام پڑھنا غلام آزاد کرن تو بھی افضل ہے تمام نفلی عبادات و افضل ترین وظیفہ درود پاک ہے اور یہ وظیفہ ہے جڑا قبول ہی قبول ہے جدی قبولیت کوئی شک نہیں باقی عبادات دے بارے شائبہ ہے درود سلام پڑھ کے جنہیں بخشیا جائے اللہ سنو دی بخشش فرمان دے درود سلام پڑھ کے اگر کسی مریض نو مسلسل دم کر دے رہی ہے یا کسی چیز دے ہوتے پانی دے دم کر کے انہوں کھڑوندے پڑھوندے رہی ہے مسلسل تے اللہ سنو نے شفا عطا فرماندہ ہر بیماری تو کیونکہ انسان دے اندر 70% پانی ہے تقریباً اور دنیا دے قرآن سے بھی 70% تقریباً پانی ہے پانی دے اندر سنے رب نے میموری رکھی ہے یادداشت رکھی ہے قوت گویائی اور قوت سماعت رکھی ہے انجذاب دی صلاحیت وافر رکھی ہے نہیں تو کوئی بھی تجربہ کر کے دیکھ لوے کہ درود پاک پڑھ کے پانی دا دم کر لوے اور پانی میں لیبارٹری چیک کرا کے دیکھ لے وہ دے کرسٹل کنے خوبصورت بن دے رہے درود سلام پڑھنے والے سچے عاشقاں درود اللہ دے پیارے حبیب خود سنتے ہیں عام دا فرشتے لے کے جاندے چونکہ عام انسانوں دے اندر غیر مری لطیف بدبودار نیگیٹو منفی انرجیاں ہوندے جتنا درود پاک دا نور لطف جاندا فرشتیاں نوں الگ کر کے خالص روح اللہ رسول دی بارگاہ وچ لے کے جاندے تے اللہ رسول دا پیار کردے اور قرب خاص جگہ دندے نیک روحاں جنات فرشتے انبیاء علیہ السلام اودے نال پیار کردے نے حشر دے دن درود سلام انہوں پولیس رات تو پل کے چپکن تو پہلا گزار دے گا حوض کوثر تے لے جا کے جامع کوثر پلوائے گا آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ لے جا کے آپ دی زیارت کرائے گا آپ دست بوسی قدم بوسی دی سعادت دلوائے گا آپ دے موڈے نال دا موڈا چھوئے گا آپ دی شفاعت فرماؤ گے جس دن تمام نبیاں ولیاں دی تمام انسانیت دی شفاعت صرف آپ نے ہی فرماؤنی ہے تائیں حضور سلطان باہو رحمۃ اللہ علیہ فرمایا سی کہ نال شفاعت سرور عالم چھٹ سے عالم سارا ہو
تو درود السلام انسان دے گناہاں دا کفارہ ہے. تو درود السلام پڑھنے والے دی فرشتے حفاظت کرتے رہتے ہوتے انوار رحمت اللہ سونا برسودہ رہندا. وہ دی جان مال اولاد دے ملنے والے اس پڑوس دے وچ دیاں برکتاں جاری ہو جاندیاں نے. اس علاقے دیاں جندوں علاقیاں چ اور علاقے دی چیزاں چ منفی انرجیاں جلاتا جاندا جڑیاں مسائل پیدا کر دیاں جسمانی روحانی نفسیاتی مرضاں پیدا کر دیاں افات و بلیات نو تو پجاتا جاندا. اور درود السلام پڑھنے والا ہمیشہ دشمنوں تے غالب رہے گا. کوئی دشمنوں تے غالب نہیں آئے گا. اس تو ہر شر نو دور کرتا جاندا. ہر فتح نصرت دی کامیابیاں دیاں فلاحاں دیاں نو چابیاں دیتیاں جاندیاں. درود السلام پڑھنے والی دی جان آسان نہ نکل دی ہے اور جان نکل دی بڑے لذت ہوندی ہے. انہوں پتہ نہیں لگتا جی مکھن چ وال نکلدا ہے. وہ فوت ہونے کے بعد قبر دی مٹی دے جسم کفن نو ذرا بھی نقصان نہیں پہنچاندی. زمین میلی نہیں ہوتی, زمن میلا نہیں ہوتا, محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا. اور لکھاں مسالہ موجود ہے تاریخ اج بھی ہیں نے اور اگاں بھی رہن گیا. درود پاک جنت دا رستہ ہے اور یہ کاروبار ہے جس نفع ہی نفع ہے. گھاٹے دا سوال ہی پیدا نہیں ہوتا. بڑے بڑے جابراں دی گردناں درود السلام پڑھنے والے دے اگے جھک جاندیاں. درود السلام کثرت نال پڑھنا سچے سنی ہون دی علامت ہے. معارج النبوت دے اندر لکھیا کہ حضرت مولا معین الدین کاشفی رحمۃ اللہ علیہ فرماندے کہ اللہ سونا غنی اور غیر محتاج ہونے دے باوجود اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے اوتے درود بھیجدا رہندا ہے. لہذا مومنہ واسطے تا زیادہ درود پاک پڑھنا ضروری ہے کیونکہ وہ محتاج بھی نہیں اور بے نیاز بھی نہیں. معارج النبوت دے اندر ہی لکھیا ریاض الانس تو نقل کردے فرماندے کہ اللہ سونے نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم امت واسطے شفیع بنایا. آپ صلی اللہ علیہ وسلم قیامت دے دن شفاعت فرماؤں گے اور آج اس دنیا وچ امت اپنے آقا دے درود پاک پڑھ کے آخرت وچ آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت دی مستحق ہو رہی ہے. لہذا درود پاک قبولیت شفاعت دا بیانہ ہے جڑا اللہ سن دی بارگاہ دے وچ جمع رہے گا. سعادت الدارین دے اندر واقعہ لکھیا کہ حضرت سید عبدالجدید مغربی رحمۃ اللہ تنبیۃ الانام دے مقدمے چ لکھیا کہ جدوں میں درود پاک دے متعلق کتاب لکھ رہا سی اسی دوران میں خواب چ دیکھیا کہ میں کھچر تے سوار ہاں اور میں ایک قوم جا رہی ہے, میں بھی ادھر پیچھے پیچھے جا رہا. وہ کسی چیز دی تلاش وچ نکلے ہوئے نے. جدوں کہ میرا کھچر پیچھے ہولی ہولی چل رہا سی, میں اپنے کھچر نوں ڈانٹیا تو بھی تیز تیز چلن لگ پیا. اچانک ایک آدمی آیا تو انہیں میرے کھچر دی لگام پھڑ لئی. میں وہی حرکت تو پریشان ہویا کہ رکاوٹ بن رہا تے اچانک دیکھیا کہ ایک نہایت خوبصورت نورانی صورت والے بزرگ آئے. انہوں اس شخص نوں ڈانٹیا اور انہیں میرے کھچر دا لگام چھڈ دتی کیونکہ اللہ سونے نے وہی مغفرت کرتی ہے اور یہ ہاتھوں یہ کہہ کے چھڑایا کہ چھڑ دے انہوں کیونکہ اللہ سونے دی مغفرت کرتی ہے اور انہوں دے گھر والیاں واسطے شفیع شفاعت کنندہ بناتا اور یہ تو بوجھ اتارتا کہ میں جدو خواب تو بیدار ہویا تو بڑا خوش ہویا اور پھر میں نے معلوم ہویا کہ ساری عنایت آپ صلی اللہ علیہ وسلم نے اس واسطے کیتی ہے کہ میں آپ صلی اللہ علیہ وسلم دے درود پاک پڑھن دی میں نے سعادت اور برکت حاصل ہے. آج دی ساری گفتگو اور تعلیمات دا مختصر خلاصہ ہے کہ سانو چاہیے ساں دی ڈوری چل دی ہے موجودہ لمحہ سانو میسر ہے. گزرے وقت نے آنا کوئی نہیں, اگلے دا اعتبار کوئی نہیں. تے سانو چاہیے احسان ہو اس لمحے نو غنیمت جانی ہے. ہر قلبن آپ صلی اللہ علیہ وسلم در متوجہ ہو کے دل دی گہرائیاں تو پڑھتے رہا کریے.
الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سید یا حبیب اللہ۔ اللہ سونے دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونا ہستا بڑے حقیر پر تقصیر موڑے کمزور کمل عاجز مسکین انسان ہے، اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنے سونی پاک ذات دا صدقہ سانو زیادہ تو زیادہ درود و سلام پڑھنے والا بندہ بنا۔ آپ صلی اللہ علیہ وسلم دی باطنی کچہریاں دے اندر اور اپنی حضور دی اندر ساری روح دائمی حاضری نصیب فرمائے، اپنے دائمی اتدار دی نعمت عظمہ دولت کبرا عطا فرمائے۔ نفس، شیطان، دنیا، انہاں دے پجاریاں، دجالیاں، افلاطونیاں، اسلام دشمناں، گمراہ 72 جہنمی فرقے، فرقیاں ٹولیاں، 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں، افلاطونی، دجالی، منافق، اسلامی اسکالراں دے شر تو بچائیں، انہاں دے غلیظ منصوبے ناکام فرمائیں۔ اللہ نبی وارث، اللہ بس، باقی سب حوث وما علینا الا البلاغ۔